پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مدینے پاک دے اندر نے 3 ہجری نبی علیہ الصلوۃ والسلام دے مکے دے کافر آئے نے مدینے دے اندر آ کے احد مقام تے احد میدان دے اندر آپ علیہ الصلوۃ والسلام دے نال مقابلہ کر رہے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ ایک پہاڑی تے کھڑے نے، آپ نے فرمایا اس پہاڑی تے کھڑے رہنا میں جب تک میرا حکم نہیں ہونا۔ اللہ پاک نے فتح نصیب فرمائی مسلمان، لیکن وہ صحابی او مسلمان جس وقت دیکھیا مال دیکھیا مال غنیمت دیکھیا انہاں کیا سی تے جت گیا سی، ہن جڑا وے مال جمع کر کے اسی اکٹھا کر کے نبی علیہ الصلوۃ والسلام دے قدماں دے اندر رکھ دتا جاوے۔ اے صحابی آئے نے پچھوں ابو سفیان جڑا مسلمان نہیں ہوئے، پچھوں 100 اونٹاں یا 100 جڑا سواری جڑا قافلہ لے کے پچھوں حملہ کیتا جاندا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ نو 70 صحابہ شہید کیتے جاندے نے، نبی علیہ الصلوۃ والسلام دے خود دندان مبارک شہید ہو جاندے نے، آپ علیہ الصلوۃ والسلام زخمی ہو جاندے نے۔ اے منافقاں نے افواہ پھیلا دتی نعوذ باللہ محمد صلی اللہ علیہ وسلم قتل ہو گئے نے، شہید کر دیتے گئے نے، اے نال ہی افواہ پھیلا دتی جاندی ہے او محمد صلی اللہ علیہ وسلم تے شہید ہو گئے نے، ہن سانو لڑن دا کی فائدہ، سانو جہاد کرن دا کی فائدہ، اسی دوبارہ گھر دے اندر واپس آ جانے۔ منافقاں نے افواہ پھیلا دیتی محمد صلی اللہ علیہ وسلم قتل ہو گئے نے، لڑائی دا فائدہ کوئی نہیں۔ انس بن نضر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے او لوگو او میرے ساتھیو جس مقصد واسطے میرے پیغمبر لڑدے لڑدے اگر شہید ہو گئے نے اسی بھی اوہی مقصد لے کے اپنی جاناں نو قربان کر دیتا جاوے۔ اگر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اس دنیا تے نہیں رہتے ساڈا بھی دنیا تے رہن دا کوئی فائدہ نہیں، اسی بھی اس مقصد تے لڑدیا لڑدیا اللہ دے رستے تے شہید ہو جائیے۔ جس مقام تے پیغمبر علیہ الصلوۃ والسلام پہنچ گئے نے اسی بھی اس مقام تے پہنچ جائیے۔ جس وقت مسلماناں نے کئی نئے مسلمان ہوئے نے انہاں سنیا نا محمد صلی اللہ علیہ وسلم شہید ہو گئے نے، اسی واپس چلے جانے ہیں۔ اس وقت اللہ پاک نے آیت نازل فرما دیتی، فرمایا وما محمد الا رسول، میرے محمد صلی اللہ علیہ وسلم رسول نے، رسول بھی موت آ سکتی ہے، رسول بھی شہید کیتا جا سکتا ہے۔ فرمایا قد خلت من قبلہ الرسل، میرے پیغمبر تو پہلے بھی رسول آئے گزر گئے نے انہاں نو بھی شہید کیتا گیا، کئی ویسے فوت ہو گئے کئی نو شہید کر دیتا گیا تے انہاں دے شہید ہون تو بعد موت آن تو بعد کیا او دین تو پھر گئے، جڑا دین تو پھر گیا تے فرمایا اگے فرمایا آفا اماتا اگر آپ بھی فوت ہو جان، اے مسلمانوں نو مضبوط کیتا جا رہا ہے۔ آفا اماتا اگر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو موت آ جائے او قتیلا یا شہید کر دیتے جان، فرمایا انقلبتم علی اعقابکم، کیا تسی ایڑیاں دے بل واپس ٹر جاؤ گے؟ اگر تسی واپس ٹر گئے وَمَن يَنقلب علی عَقِبَیہِ، واپس تسی جاؤ گے فَلَن يَضُرَّ اللَّهَ شَیْئًا، اللہ دا نقصان نہیں جے، نقصان تہاڈا ہی ہوئے گا۔ دین تو واپس جڑا بندہ مڑ جائے اللہ دے رستے تے نکل کے واپس آ جائے اللہ دے دین دا کوئی نقصان نہیں، انسان اپنا نقصان کردا ہے۔ تے اس واسطے جڑے بندے اپنا اسلام نو چھڑ دیندے نے مال دیکھ کے دولت دیکھ کے، اکثر سندے لوکی کہ فلاں بندہ مردئی ہو گیا جرمن جان واسطے اسپین جان واسطے فلاں جگہ تے جان واسطے قادیانی ہو گیا تے میرے رب دا قرآن کیا کہندا ہے؟ فرمایا فَلَن يَضُرَّ اللَّهَ شَیْئًا، او لوگو اللہ دا کوئی نقصان نہیں جے، نقصان اپنے ہی کر رہے ہو۔ موت آ گئی تے کتھے جاؤ گے؟ جہنم دے اندر چلے جاؤ گے۔ فرمایا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاکِرِینَ، اوے ان قریب اللہ پاک جزا دے گا بدلہ دے گا شکر کرنے والے